मुजफ्फराबाद इब्राहिम नामी बंदा कश्मीर तू जुड़िया टूट चूरा शरीफ बाबा जी सरकार खाजा नूरे मुहम्मद बारगाह विच आया बैठिया बैठिया सवाल कर दे लगा बाबा जी दसो किस्मत भी बदल सकदियां ने के नहीं हजरत बाबा जी सरकार बजट च आ गए आपने फरमाया बदलते जांदियां ने कोई बदलन वाला होना चाहिए तकदीर बदल जांदियां ने कोई बदलन वाला भी होना चाहिए इब्राहिमी नामी कश्मीरी बंदा जब वापस कश्मीर वाल टुरे ना ते बाबा जी हजूर ने इतने फरमाया जे इब्राहिम बेटा जे तकदीर दा मसला समझ आ जाए ते एक बारी हाजरी जरूर देवी जे तकदीर दा मसला समझ आ जावे ते हाजरी जरूर देवी ए इब्राहिम कश्मीरी कहंदा जेड़े वेले मैं कश्मीर अपने घर गया अपने बचपन च गुम हो गया इब्राहिम अजे कश्मीर वापस गया मां कहन लगी वे पुत्रा मुबारक होवे जेड़ा तेरा भाई गवाच गया सी वापस आ गया ये कहंदा मैं उन्हों पुछया भाई किथे रहा है असी ते तेनों मरदा समझ बैठे सा पता नहीं के मर गया है कहन लगा मैं हिंदुस्तान के अंदर एक हिंदू की दुकान ते कम करदा सा अचानक गल्ला पिया दियां जुल्फां वाला बाबा आया मैनों कन तू फड़ के कह लगा मुसलमानों के काफरां दियां नौकरियां करना है चल अम्मा पयूटी काम कर दी इब्राहिम ने अपनी मां ते भाई नो नाल लिया चूरा शरीफ वाले दौर दा यार कहंदा बंदे रब दे नदर करके तकदीर बदल दे दे बंदे रब दे नजर करके तकदीर बदल दे दे ओ लिखी होई कलम वाली तहरीर बदल لهم ما يشاءون عند ربهم اللہ فرما جو اے چاند انہاں دے رب کولے نواز تے موجود اللہ ہوئی عطا فرما دے جو اے اپنے رب کولو مگ دے نے گرامی قدر حضرات حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ تبلیغی دورے تے چورہ شریف تو आप तबलीगी दौरा करके थे वापस तशरीफ लेके जा रहे चूरा शरीफ दरियाए अटकदा किनारा मगरिब दी नमाज दा वेला असर ता मगरिब हजूर बाबा जी सरकार रहमतुल्लाह अलैह ने कुरान मजीद दा दर्स इरशाद फरमाया ते 15वें सिपारे दी पहली आयत पाक सुभान अल्लज़ी असरा बि अब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक्सा इदी तफसीर बयान की थी कि हजूर अलैहि सलातो सलाम दे मेराज शरीफ ते आपने दलाइल इरशाद फरमाया आप दे दरसे कुरान मजीद दे बाद नमाज दी लोग मुरीदीन पे तैयारी कर देने ते एक गैर अकीदे वाला शख्स आप दी बारगाह विच आके अर्ज करदा लजपाल तुसां ए हजूर दे मेराज शरीफ ते दलीलां दित्तियां ने मगर मेरा ईमान पुख्ता नहीं होंदा कि नबी करीम अलैहि सलातो सलाम किवें एक आन दी आन विच अरश तो पार चले गए सुभान अल्लाह हुजूर बाबा जी सरकार ने फरमाया कि नमाज पढ़ो उस तो बाद गल कर लो जड़े वेले सारे वुजू करके आगे नमाज दी तैयारी हुई ते आप दी मामूली सी कि आप दे काफले दे अंदर हर काम दी ड्यूटी लगी सी किसी ना किसी दी नमाज पढ़ावा दी ड्यूटी अफगानिस्तान दे एक बहुत बड़े आलम दीन सी नमाज पढ़ाने दी ड्यूटी कौन हादी सी पर अज जद के तारा बन गई ना ते सफा सीधिया हो गई ते बाबा जी सरकार फरमाते ने आज नमाज मैं आप पढ़ावांगा आज फकीर आप नमाज पढ़ावेगा मुसल्ले ते खलो के फरमा लगे उलमाए दीनो
کو زیر زبر دی شد مادی غلطی ہو جائے تو برداشت کر لے آجے آپ جڑے پہلے مسلح تک لوئے نا سامنے تلے آئے اٹک پہ چلد ہے نماز تک کتارہ بڑھ گئے صفا سیدھیاں ہو گئے بابا جی درکار مسلح تک لوگ کے کہنے لگی اللہ اکبر نے اللہ اکبر کرتا جڑے بلے نماز شروع آگا دویا بابا جی نے پہلی رکعت اندر اوہی آیت پاک پڑی سبحان اللہ اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا انه هو السميع البصير علی رکعت جس آیت مبارک نو پڑھیا دوسری رکعت سورہ علم نشرا پڑھی جڑے ویلے سلام پھیریا نمازی بھی حیران نے او پوچھن والا بھی حیران ہے جدوں نماز شروع کیتی ہے دریائے اٹک سامنے میں سلام پھیریے دریا پیچھے میں نماز وچ بابا جی نے دریا پار کرا دیتا فرمان لگی اوئے بیلیا کہ محمد فقیر انج دریا پار کرا سکدا ہے پھر کملی والا بھی عرشوں پار جا سکتا سبحان اللہ فرمایا جو دے فقیر ہیں جو پار لنگا سکتے ہیں میرا جی کردہ میں خواجہ غلام فرید کوٹ مٹھن والے کو لٹو رجا ہوں جو اچھا بولو سبحان اللہ خواجہ غلام فرید فرما دے لے املا والے املا والے املا والے الگ پار گئے لنگ پار گئے پر پے عملے گوتے کھان دے غلام فریدہ اڈ بند نہیں دین دے ہندے کامل پی ڈبن نہیں دیندے اندے کامل پیر جنان دے نوجوان و سیال کھوڑ دے رہنے والے قرب و جوار تو تشریف لکے آنے والو یو خاندان جس دے ایک ایک فرد دمہ ذکر چھیڑا نا تے یقین کرو ولایت دے دریاؤ تے سمندر بہ جان دے اتے حضرت خواجہ نور محمد چراہی چراہی رحمت اللہ علیہ آر دے چار بیٹے ہیں بچوں اللہ کریم نے جنہاں سب تو زیادہ فضیلت عطا فرمائی تھی جنہاں فیضان چراہی نو پورے بڑے صغیر پاک و ہند اور پورے عالم اندر پھیلا دیتا او حضرت بابا جی سرکار حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ حضرت خواجہ نور محمد چراہی رحمت اللہ علیہ سمہ چراہی دے بیٹے حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ کی مقام ہے کہ آپ جدو ماں دی گود وے چاہے تو دودھ نہیں پی رہے آپ دے دادا جی حضرت خواجہ خواجہ گاہ امام الاولیاء تاجدار نقش بندیت حضرت خواجہ فیض اللہ چراہی رحمت اللہ علیہ دی بارگاہ چرد کی تھی کہ حضور بیٹا دودھ نہیں پی رہے پوتے نے اٹھا کے نہ تے فرمان لگے اے تے اپنا حصہ ہونے مانگی جاندہ ہے اپنی زبان مبارک حضرت خواجہ فقیر محمد دی دہن مبارک چ رکھی دیر تک چوس دے رہے خواجہ فیض اللہ رحمت اللہ علیہ نے فرمایا کہ اے میرا او لال ولایت نگری دا شہن شاہ ہوئے گا ارشاد فرمایا کہ دی آلت ایدی اولاد ایدی نسل دے اندر اور ایدے تو فیض یاب ہو کے
اذ تو فیض یاب ہو کے بے شمار زمانہ اکتساب فیض کرے گا، ولایت دیا مرزلہ طے کرے گا۔ ارشاد فرما 70,000 ولی اذ کل فیض حاصل کرن گے۔ گرامی قدر حضرات، او حضرت خواجہ بابا جی فقیر محمد چوراہی رحمت اللہ علیہ، چورا شریف دے آستانے دا شہنشاہ، آج بھی کدے چورا شریف ضلع اٹک دے اندر جاؤ تے اس چورا شریف دی چھوٹی جی بستی ویکھو، تسی ویکھ کے حیران ہو جاؤ گے۔ او پتھریلی زمین وچ ایک چھوٹی جی بستی، چند گھر نے جن دا نام چورا شریف ہے، تے اس چھوٹی جی بستی وچ رہن والے پوری کائنات بادشاہی پہ کر دے ہیں، پوری کائنات بادشاہی کر رہے ہیں۔ او چورا شریف دیاں گلیاں جتھو وقت دے قطب تے غوث تے ابدال اپنے جوتے تے جوڑیاں اتار کے تے پھر پھرنا فخر محسوس کر دینے، او چورا شریف دی گلی جتھے حضرت بابا جی چورا شریف والیاں دے نال حضرت خواجہ پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ ورگے ہاتھ بن کے تے بابا جی دے پیچھے ٹر دینے، پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی رحمت اللہ علیہ ہاتھ جوڑ کے بابا جی سرکار دے پیچھے پیچھے ٹر دینے، تے ایک جماعت علی بابا جی سرکار دی گھوڑیاں نوں پٹھے پاندا ہے۔ ہاں ہاں، جماعت علی علی پور سیداں دا تاج دار جی دی ڈیوٹی بابا جی سرکار رحمت اللہ علیہ دی گھوڑیاں نوں پٹھے پان دی ہے، تے جیہدیاں گھوڑیاں نوں پٹھے پان والے جماعت علی شاہ بن جان۔ ہاں، اس بابے دی میں ہور کی شانہ بیان کراں۔ ایک دل پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ بابا جی دی گھوڑی نو غسل کرا کے لے آئے، جڑی گھوڑی تے بابا جی سفر فرما دینے۔ بابا جی فرمان لگے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آئی، اد کی دی لجپالا مینوں گھوڑے نواں دا ولی بڑا ہے۔ بابا جی نے سینے لایا، ولایت دیاں ساریاں منزلاں طے کرا دتیاں، فرمایا تینوں گھوڑے نواں دا ولی، ماں نوں ولی بناون دا ولی، تینوں گھوڑے نواں دا ولی۔ تینوں گھوڑے نواں دا والے تے ماں نوں ولی بناون دا والے، او بابا جی چورے والا۔ تے حضرت پیر جماعت علی شاہ صاحب ثانی اللہ ثانی رحمت اللہ علیہ گلی وچ گزرے تے بابا جی فرماندے نے ایتھے کھلو تے میں ہن ہی آیا۔ بابا جی تین دن دے بعد آئے تے پیر جماعت علی شاہ صاحب اوتھے کھلو تے حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ فرماتے ہیں جماعت بھی ایتھے کھلو تا، از کی تے حضور تو سا فرما سی ایتھے کھلو وی تے ایتھے کھلو تا۔ آپ نو ادا پسند آئی تے بابا جی سینے لا کے تے بنا دی ساری مرضی طے کرا کے فرماتے نے تو میری راہاں چ کھلوتا رہیا جا، قیامت تک زمانہ تیری راہاں چ کھلوتا رہے گا۔ او بابا جی دی ایک نگاہ ولایت دی ساری منزلاں طے کرا دے وے، اور علی پور سیداں ہی نہیں اے بابلی شریف دا تاجدار حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ خان عالم رحمتہ اللہ علیہ بابلی شریف والے۔ آپ جب حضور بابا جی سرکار رحمتہ اللہ علیہ دی بارگاہ وچ حاضر ہوئے نا، توجہ ہے جو سبحان اللہ، گھر دے اج وی جڑا دروازے سے مین گئے اوتھے ایک چیز لٹکدی سی، کمرے وچ جاون واسطے ایک چیز لٹکدی ہے، جڑا بھی گزردا ہے سر نو چیز لگدی ہے۔ تے کئی لوگا پوچھنا حضور یہ کی ہے، تے آپ نے فرمانا بابا جی چورے شریف والے دی جُتی مبارک ہے، سبحان اللہ، یہ اسے جوڑے دا فیض ہے۔ حضرت پیر چنن شاہ صاحب آلو محرم وی رحمت اللہ علیہ، آپ جدو حضور بابا جی چورا شریف والے دی حضرت خواجہ نور محمد الہی دی بارگاہ وچ حاضر ہوئے تے لے کے جاون والا کون ہے؟ حضرت ہادی نامدار نتھیال شریف دا بادشاہ پیش کر کے عرض کیتی، حضور شہباز لے کے آئے تہاڈی بارگاہ وچ، بابا جی فرمان لگے ہادی نامدار تیرا تحفہ مینوں پسند آیا۔ حضرت پیر چنن شاہ صاحب رحمت اللہ علیہ دی ڈیوٹی لگی لنگر پکان دی، 12 سال چورا شریف دے لنگ دی بن کے رہے، لنگر پکان دے رہے۔ ایک دن حضور بابا جی سرکار نے ویکھیا کہ آپ دے نا قمیض مبارک پھٹ گئی تے پرانی ہو گئی، بابا جی حضور نے اپنا کرتا مبارک تے ایک اپنے جوڑا مبارک جوتی مبارک عطا فرمائی۔
حضرت پیر چنن شاہ صاحب نے مہاروی نے کرتا مبارک تے پہن لیا مگر جتی مبارک نہیں پہنی کہ میرے پیر دا جوڑا سبحان اللہ میرے سائیں دے قدماں دا بندہ کرتا تے پہن لیا تے جتی مبارک وچ دھاگا پروک نہ تے انج گلے وچ پا لے جویں لوگ تعویذ پاندے نے سبحان اللہ اوپر قمیض پہن لئی آپ دا جڑا او وی کرتا مبارک پرانا ہو گیا نا تے ایک دن حضور بابا جی نے ایک ہور کرتا دے کے فرمایا اے اتار تے اے پہن لے آپ نے جدو پرانا کرتا مبارک اتاریا تو لوگ ویکھ کے حیران رہ گئے کہ چنن شاہ عالم ہاروی رحمت اللہ علیہ نے اپنے پیر دی جوتی مبارک نو گلے وچ انج پایا جویں لوگ تعویذ مڑا کے پاندے نے لوگاں تے کفیت آ گئی حضور بابا جی سرکار نے اس ویلے پیر چنن شاہ عالم ہاروی نو سینے نال لا لیا آپ دا متھا چم کے تے ولایت دی ساریاں مرتلا طے کرا کے نا تے ارشاد فرمان لگے جا چنن شاہ عالم ہاروی محمد دے غلام دا غلام ہے یا قیامت تک جڑا تیرے بوے تے آندا رہے گا او دے دکھ بھی مک دے رہن گے بھوک بھی مک دی رہے گی ہاں ہاں مکی دی کدی بات چھیڑا حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمتہ اللہ علیہ جدوں چورہ شریف لنگر چورہ شریف دا کھان والے عرس مبارک تے جانا تے مریداں نوں کہنا خالی بوریاں نال لے جاؤ تے جدوں چورہ شریف عرس مبارک ختم ہو جانا تے جڑی چورے دے چورے او روٹی دے چورے وہ لنگر دے ٹکڑے جڑے لوگ رکھ جاندے نے نا تے آپ نے مریداں نوں فرمانا اے ٹکڑے تے چورے دے چورے اکٹھے کر کے بوریاں بھر لو ایک دن حضور بابا جی ویکھ کے فرمایا جماعت علی اے کی پیا کرنا تے عرض کیتی لجپالا چورے دے چورے لے کے تے علی پور سیدہ جا کے اپنے لنگر دے آٹے وچ مکس کر لینا میرے لنگر چ برکت ہو جاندی ہے میرا لنگر کدے گھٹیا ہی نہیں سینے لا کے فرما تے جماعت علی تو کسے کنگال فقیر دا غلام نہیں محمد دے فقیر دا فقیر ہے یا قیامت تک تیرے زمانہ بوئے تے آوے گا دکھ بھی مک دے رہن گے بھوک بھی مک دی رہے گی اس بات میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی وے مالی باغ دی اے راکھی کرے دا پھل کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے اون یو تو ہون جے سچے اثر دی نماز دا ویلا پیر جماعت علی شاہ صاحب اپنی امی نو کہن لگی اما جی جاد توے میں چورہ شریف پیراں نو ملے آواں ماں سیدہ دی پی روٹیاں پکاندی اے عرض کر دینے اما جی میں چورہ شریف پیراں نو ملن چلے آؤ تے ماں کہن لگی شاہ جی روٹی کھا کے جایا جے عرض کیتی اما جی سفر دورا دا اے اجازت دیو تے میں کدھرے راہ وچ کھا لواں اما دی اجازت لئی ٹرے ٹرے چورہ شریف آ گئے چورہ شریف جڑا پانی دا نالا اے جنہیں اج بھی لوگ کسی آخ دینے اس کسی تے حضرت پیر جماعت علی شاہ پہنچے ادھروں ادھور بابا جی سرکار بھی آ گئے جڑ ویلے مرشد دے قدم چومے ہاتھ چومے بابا جی فرمان لگے جماعت علی بھوک لگی آ عرض کیتی لج پالا بھوک بڑی لگی ہے بابا جی نے بغل چ دو گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پھر جماعت علی شاہ فرما دینے دارے روٹی کھائی جاواں قصیدہ پانی پیوی جاواں خیال آیا ایتھے چولہا کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کی تھولے آئے بابا جی فرما دینے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دی لج پالا سوچنا گرم روٹیاں کی تھوئے آ گئیاں بابا جی فرمان لگے چپ کر کے کھائی جا ایک ادھروں نہیں آیا جڑیاں مادیاں پک دیاں چھڑ آیا سے میں اوہی جا کے لے آیا مالی باغ دی راکھی کردا اچھا بولو گے سبحان اللہ راولپنڈی دا بازار سونا جا نوجوان کپڑے پیا رنگے با
بابا جی سرکار حضور قریب تو گزرے نا تے ویکھیا نوجوان اندروں بھی سونا ہے تے باہروں بھی سونا ہے سبحان اللہ میرے بابے چورے والے دی نگاہ پہ گئی قریب بیٹھ کے نا تے آپ نے اپنی چنری مبارک دے کے فرمایا لے بچیا فقیر دی چنری رنگ دے تے رنگ ذرا پکا جا چڑھاویں اترے نا آپ قریب بیٹھ گئے تھے وہ کپڑے پہ رنگ دے نا بابے نے ویکھیا نا تے نوجوان نے کہ بابا بڑا سونا ہے ولایت دا نور مت چھپیا چمکدا ہے بچہ ویکھ کے کہن لگا لاجپال تسی کی کردے ہو آپ نے فرمایا جی تسی کی کردے ہو کہن لگا بابا جی ویکھ لو میں تے للہ دیاں کپڑے رنگ نہ ہو نوجوان کہن لگا بابا جی تسی کی کردے ہو فرمایا تم بھی للاری ہیں میں بھی للاری ہوں نوجوان نے رونگی نال ویکھے کہن لگا بابا جی کی رنگ دے ہو فرمایا تو کپڑے رنگنا میں دل رنگنا چنری رنگ کے نوجوان نے دیتی کہن لگا بابا جی لے جاؤ اس نوجوان دا نام حافظ عبدالکریم بابا جی نے چنری موڈے تے رکھی آپ ٹر پہ نوجوان کہن لگا بابا نے بھی رنگ چاڑے ذرا تو بھی چڑی جا آپ نے مڑ کے ویکھیا تے ولایتیاں ساریاں منگلا تے کرا کے فرمایا جا بلیا اکڑے کپڑے رنگ داس ہیں ہن دل رنگیا ہن دل رنگیا وہ اج بھی دل پہ رنگ دا او راول پنڈی عیدگاہ شریف دا تاجدار حضرت حافظ عبدالکریم رحمت اللہ علیہ اے اوئی جی سبحان اللہ جنو بابے دی ایک نگاہ نے کپڑیاں دے للاری تو دلاں دا للاری بنا دیتا کسے عرض کیتی لاجپال لوگ محنت کر کے تسبیحاں کھڑکا کے مصلیاں تے بہ کے تے راتاں جاگ کے اے مقام لیندے نے اینو اکو نظر نہ لے سبحان اللہ اکو نظر نہ لے تے بابا جی سرکار فرما لگے محنتاں او کر دے کنگال جنہاں دے ماپے محنتاں او کر دے کنگال جنہاں دے ماپے جنہاں نو ملے رج خان او کیوں کرن سیا پے فرمایا سی محمد فقیراں اکو نگاہ نال جڑا ولایت